حدیث پاک کے اندر باپ جنت دروازہ ہے اللہ نے جنت کو ماں دے قدمے تلے بچانی دے اما ابا جنت نراز ہوں پہ سہتے دے ہوتے ہوں دی دنیا ہی برباد ہے آخرت برباد اما ابا نراز کبر جہانے سے اما ابا نراز ہے کتے دی موت مرسی ہوا اما ابا نراز ہے ہوں پہ سجدی پسے جی کائنے دام دام جی جی ہوئے دام دام جی جی ہوئے دام دام جی جی ہوئے پیو منو جھڑگی نا بھلے کافر بھی ہوئے ارمان بیمان دے ارمان بیمان دے پیار روین کھائیو بھائنی بھراوان دے اما پید واسے جو ویا اپنے عمر میں اپنے اولاد دے ناوے لا چھوڑنا قرآنہ دے وبیل والدین احسانا اما پہ نال اچھا سلوک کرو زور دا نال ادب نال ہولے لاؤ اما پہ دے کو نٹرو پچھوں ٹرو ادب نال ماں پہ دا ادب کرے سو اللہ بھی راضی رسول ہی راضی تھی بولے کہیں دے اگر والدین نا نراضی ہیں کہ پوتر ماں پیو نا نراض تھیا ودے اللہ واسطے وبیاں وانتے اما ابے دے پیر پکڑی جا اللہ جنت دے دار کھول لے سا سنے وے انسان تو تکران تھی دے وبیاں نبی سے فرمائے میں محمد نماز کھڑا پڑھتا ہوا میری اماں میں کو سڑیا محمد میں نماز تروڑ تے اماں دے قدم میں حاضر تھی ونا سنے وے کہیں تے ناراضی ہوئے اماں با اللہ واسطے آج وہیں تے منامی جا پیرے تے ڈھائی پومی رب راضی تھی پو گورنر کوفے دا ابن زیاد آڈر جاری کی دے جرا مسلم نکیل دی جوڑی پیش کرے دی محمد کا انعام لے جا مسلم نکیل دے چھوٹے چھوٹے پتر نالانا بالے کو پتہ کہیں نہیں جو ابے کو ظالم شہید کار دیتے چھوٹے بالن ظالم نشار کو پھر رو دے ودنا ابے کو گنے دے ودنا او لوگو مسافر نہیں پردیسی بال نہیں وطن تو دور نہیں مجبور نہیں ابے کو گنے دے ودنا عورت ایک جادے رو دے کھڑے عورت یہ پوچھے ساؤں ناؤ اگر مسلم نگین لال ہائے عورت جو ہائے بالے کو گھر کی دی گئی ہے تائے خانے میں نلہا نیتے آگے پتروں تو دے ابے کو ظالم شہید کار دیتے بالے دی دھار نکل گئی ہے عورت آدھے ہوئے رو میرے گھر والے کو پتہ نہ لگے توڑے سیر دی گولی لگی پئی ہے توڑے سیر دا انعام مقرر ہے توڑے سیر دی قیمت لگی پئی ہے میرے گھر والے کو پتہ نہ لگے جب تو کو ابن زیاد پیش کروا قتل کروا چھوڑے سی انعام گھن سی اور آتا کہ ہولے ہولے روو ابے دیاد آوے برداشت کر رہے مدینے دی مونج آوے برداشت کرنے پھیڑی پھراوے یاد آوے برداشت کرنے ہن بیٹھے تو ہائی پھرا او لوگو پترے والے بیٹھو اولادے والے بیٹھو یار کیا گزری ہو دی پردے سے مسافر سجدے میں نال بڑا تسلیہ بچا دے دے چھوٹا نیر وحیدہ بیٹے روندے روندے جنر روڑ دی آواز زیادہ تھائیے حارس اٹھی پہ گھر والے دنا حارسا اٹھی پہ گھر والی کنو پوچھ دے تائے کھانے میں دکے دے روڑ دی آواز وگے ہم سائیں دے پالنا ظالمہ اٹھا جو ہے تائے کھانے دا دروازہ کھولے دیکھے تڈو شہزادے بیٹھے تے نیر
سہی دے بیٹھے نا وائندے انہیں دعائیں پھرا میں مجھو ڈٹھے حارثہ دے اچھا میں آسمان تے گلے دا ہما تجھا زمین دے لاپے وے یا جو ہے ہارے دعائیں پھرا میں دے والے کنو پکڑی گھیلی آئے کھٹڑے دے پاوے نال ملائے دا اگر سویر چیزی گورنر دے پیش کر دے انعام گھنسا دعائی پھراؤ بیٹھے کھٹڑے پاوے لوگوں کیا منظر ہو دی بیارو کروڑ روپے نال مول گھنو پتر نہیں ملتے جتی اللہ نہ دے ویا بندہ جیجا تھکا چھوٹا جو آوے مزدوری کارتے آوے گھر پتر کھڑا ہوئے کھیتا کھڑا ہوئے پتر تے دین پوے تھکیڑے لہوے دینا آئے پتر وڈی نعمت ہوندی ہے کیا گزری ہوتی ہے پردے سے سیدے دے نال روندے بیٹھے رات دا تپشے دا ویلا مکانے چنی اندہ جتا بھابلے سے اٹھائی ہوندے جے کوئی دکھ ہوئے درد پتائی ہونے رونے رونے سویر تھی گئی ہے جنہلے سویر تھئیے ہارے سڑھائیں بھرانے کون ابن زیاد دے پیشوان کیتے جنہلے ابن زیاد دی پیشی لگے کھڑے نا ابن زیاد کو آکھنے مسلم نکیل دی جوڑی رہی کھڑی ہے بد بخت نے آٹر دیتے دعائیں دے سار اڑا چھوڑو کلمکار چھوڑو جنہلے کوفے تلوار کٹھے نا تلوار دل لسان جو پہیے چھوٹا بھرا روتے آدھے کوفے بھائی والو پلی تو میں کو شہید کرو میرے وڈے بھرا کو جنا کو ابے سیدی پاک ہی دے آمنی ہے وڈا بھرا رو دیا دے کو میں کو مارو میرے مسہوم کو جنا کو مسہوم تے ظلم نہیں کریں دے لیکن کوفی فیمانا نہ ظالم ہانا کٹھے کھڑا جوئے بھرا میں کو ہکی تلوار دے نال گردنا اڑا چھوڑے نے فیسق فجور دل ہار اٹھی لگی ڈھا اسلام دے بان کو پیا لڑدا دین محمد دا وج لگی خبر بطول دے چن کو شابن بنن دا موقع تکیا کربل والڑ بن کو خاطر دین محمد دے شاہ چھوڑیا عزیز وطن کو حضرت سنے امام حسین صحیح کرنے خط آگے قاصدہ آگے خط چاہتے سید خط پڑھدا بیٹھے مسلم بن عقیل سونے دی مہر لگی کھڑیے اتو لکھیا کرے حسین مدینہ چھوڑو تے کوفے آوجو حضرت حسین خط پڑھتے تیارے شروع کر لیتے نا سونا حسین آپ میں لبے کہ جڑا مجمع بیٹھے زندگی دا پتہ قائن بھی جلسہ سجایا تھی پوسی چار دو اٹھی پو چارو وعدہ کرو اللہ آج دے بات چہرے دے نبی دی سنت کو سجے سا نبی دی داڑی حاوی ولی دی داڑی حاوی حضرت امام حسین سے دی داڑی آوے داڑی شان مومن دیا آج دا مسلمان اسرے پھیر پھیر اٹھائی سٹے دے جتا شہر تکند کساب ہو دے سنت تارک تھی دی تکلیف محمد پاک رو دے وے تھی دیئے وے لوگو اللہ بلام اللہ زندگی دا پتہ گائے نہیں اللہ کو مطاعیہ عذاب پسند آوے تے گناہیں تے کلام پھیر جوڑے نبی سے فرمائے کہ گزرے دور چاہ جڑا میری ہے کچھ سنت کو زندہ کر رہے اللہ 100 شہید دا ثواب دینے وے اے نبی سے دا فرمانے سورج میں نور تھی سکدے کملی والے دا فرمان کوڑا نہیں تھی سکدا چار دو اٹھی پو وعدہ چکرو آج دے بات چہرے تے نبی دی سنت کو سجے سا اللہ سنت مواب عزت دے سا اللہ رزق برکت پیسا اللہ دعائیں جو سنت وعدہ کر سونا روزے میں کھوجنی بولنی خدا عرش تیرا
پہلے جرا اٹھسی صدیق اکبر رال اللہ محل دے سی کیا نام بزرگا سیف اللہ واہ بھگا اللہ دی تلوارو واہ ماشاء بیا کہونے و یار ہاں بھائی کہونے جرا ہون اٹھسی اللہ امیر عمر نا جنت گھار دے سی کہونے و یار زندگی کا پتہ کہنے کل ہو سو نہ ہو سو ماشاءاللہ ہاں بھائی کون دوست میاں سوڑے عمر نال اللہ جنت محل دے سی ہاں بھائی کرنے دی چاسنا چاہو اللہ جدین کی دے بکا ونجو وہ بیارو سوڑے عمر دے نال اللہ محل مسافرہ پردیسیہ مسافر دی دعا رب قبول کرے دے توئی منگدہ ویسا میرا ہون اٹھسی اللہ سوڑے عمر دے نال جنت گھا زندگی دا بھروسہ گائنی پتہ شام دی روٹی نصیب تھی دیئے یا کبارے جھوزنوا ہونے جراؤ سے اللہ سنے عمر دے نال محل دے سے ماشاءاللہ شاہ جہان بھائی زندہ آمان شاہ جہان اللہ سے یہاں شاہ جہان نے دنیا آخرہ نچھی بڑا ماشاءاللہ ہونے نبی سے فرمیدہ ہے میری چالی تھی ہوئے ہاں میں عثمان کو دے وہاں صحیح فرمیدہ ہے دنیا دے بہشتی دیکھنے میرے عثمان کو دیکھنے سونے عثمان لال اللہ محل دے سی کون ہے وجہ ماشاءاللہ ہاں بھائی سچین دے بیٹھے ہائے کوئی عثمان نہیں دھادا نہ پہاڑ کرٹ دے رب خوش تھی توسی ہونا رسول خوش تھی علی حسنائن صاحب ماشاءاللہ ہون ایک دوست باقی شیر خدا ہم آئے اٹھے دا ہدایت اللہ کے رائے ہیں ماشاءاللہ ہدایت اللہ پکی گالے اٹھے دا دھکے نالے ہاں ملا این آج میں کانٹ ملا من نہیں کرنے پوچھ ملے آئے ہاں ٹھیک ہے ہاں انشاءاللہ میرا اللہ یا نیکے قبول کر دے معاف کر دے وہ مہربانا جلسے کو قبول سے کر او لوگو تیرا میرا کیا قربانے جنا اہل بیت قربانیاں دے گنی خدا دے قسم میں حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ قافلہ بیندہ پہ سید مدینہ چھوڑے دے پہنا بھیجلے حضرت امام حسین مدینہ چھوڑے دے پورے مدینہ کوہرام آگئے صحابہ سارے لو دیکھنے آنا حضرت ادنا میرے پھراد خط آگے وعدہ کی تھی بیٹھا میں وعدہ پورا کرے سا سید اللہ پورا نہیں کرن واسطے نانے دے دین دے جھنڈا اچھا کرن واسطے حضرت امام حسین دے قافلہ سید دے قافلہ روانہ چھاوے دے کیا منظر ہو سی اسمانے دے فرشتے رو دے کھڑے آنی مدینے دے پہاڑی رو دے کھڑے آنی جنلے سید مدینہ چھوڑے دے پہنا جنلے کہ سید نکاوہ گناہ کے لگے کھڑے نا اور نبی سپاہی آگے اور آدھے حسین تو نہ داخلہ باندے اگو تے نیوے وائن سجدے پاشا ڈاڈر آگے گوانر ڈاڈرے تو نہ داخلہ باندے اگو تے نیوے وائن سجدے حضرت امام حسین آدھے حضرت کو پتہ میں کونا میں بہادر میرا ابا بہادر میرا نانا بہادر میرا سردار سونے حسین دا نانا کونا کمیاں دس وقت صحیح چوپ بیٹھے میں کی ہوئی پتہ کہیں گے کیا حضرت امام حسین دا نانا او لوگو گھٹی نانے محمد باغ لئیے سونے دی جھولی میں جب پلے حسینہ قرآن جگوں
سونے نانے سکھائے سونے حسین کو قرآن نانے سکھائے ماں فاطمہ جھولی جو قرآن دے لوریا دیتے نا اللہ دی قدم کیا نصیب حسین دے جیدی امڑی بطولے نانا رسولے ایک دفعہ نبی سائیں حضرت حسن حسین کے بلی لڑو تو کشتی لڑو حضرت حسن حسین لڑان پائے گئے کشتی نبی سے حضرت حسن بڑھا حسن اے دہ مار میں حسن اے وار کر اے دہ مار ای کا اون کا بی بی فاطمہ آگے ابا سے بڑھائی حسن پھر ڈسے نہیں ہو پیو نبی سے فرمائے فاطمہ حسن کو میں ڈسے نہ پیا حسین کو جبرائیل امین ڈسے نہ کھڑا ومیاں آدھیں جنگلے دو بھیرا کٹھے آمین ہاں حضرت حسن دے حسین صحابہ آدھیں صاحب کو سوڑے محمد دے مونج لائے میں دی آئی یاد آوے ہم شکل سوڑے محمد پاک او لوگو خدا دی قصبیں نبی پاک صلی اللہ علیہ وسلم سجدے بچن تے دعائی پھرا آتے مونڈے تے چاڑ بیٹھے صحابہ کرام آتے اتنا لمبا سجدہ کئی صحابہ ایسا نہیں سوچے جو نبی سے فوت تھی گئے سجدے ہوئے جو اٹھ دے ہی نہیں پہ ملا جو صحابہ ایسا سیر چاہتے میں جٹھے سے حسن دے حسین سونے دے مونڈے دے چڑھے بیٹھن اللہ فرمائے سونا سجدہ لمبا کی دیوان انہیں اپنے دوترے کو اپنے سے کو آقا یہ تیرے جڑے نواز انہیں کو مونڈے تو نہ لہا میں رب تیری نماز قبول کر گھر اتنا دوترے نال محبت دھی نال پیار کریں دے ہن نبی سے بی بی فاطمہ جو آوے اٹھی کھڑ اور تو ساجان دھیری شو دے آمین عباسی نے بتھاڑ خراب تھی گیا دھی دا دل جو منگے میری پیو دے گھروں پیو دا بتھاڑ خراب بال جو ہوں دے آمین چٹوڑا مار دیں ملا میری بھجو نہیں گا دھی شو دے کو حق کی نہ دیتو نے جرا اللہ دے دے انہا رسول قرآن آگے وہ حق کہتے مسلمان ایتا نبی سیدی دعا ایتے بچے لوگو اللہ دا نام منو نبی سی فرمائے چارانے کہیں کھات مار گئی نا چارانے زندگی دے کیا حرام بنی تحجد پڑی بتھاڑ دے لگ سیا نمازہ قبول کہیں نوی حج پڑے کہیں کھاتے دے کہیں مطلب بھیرا میں بنا بندی کھڑے پیو پتر حق بھائیں بھیل روندی ہوتی ہے دھیش ہوتی دا حق کھا گئے چٹی ڈاڑی ہے عدالت رنداوت ہے دھی جیندی بیٹھی ہے مویا لکھوے داوت ہے اللہ ہدایت لے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سیدہ قافلہ جیسے ویلے اگو تے روانہ تھے اور سپہی آدھے نہیں بننا حضرت امام حسین آدھے ہو رہا تے کو پتہ ہے میں کون میں بہادر میرا ابا بہادر میرا نانا بہادر دا سزا اور ہاتھ بند کھڑے حضرت سید گورنر دا ڈارے روزی دا مسئلہ ہے مجبوری ہے والے دی روزی ہے نوکری دی گالے اتنا دا مہربانی کرو آج چھائی خیمے لابوا تسا بھی سوچو دے ساگو بھی سوچن دا موقع دے بوا حضرت حسین چھائی خیمے لا دیتے بی بی قرآن پڑھ جا رہ گے نہیں حیات مسلط اللہ کو راضی کرے دے رہ گے نا اور واپس گئے پریشان ہے سپاہ پوچھے ہو رہا پریشان ہے آگے ایک بازو جنت بے بازو دوزخ ہے ابن زیاد نال تھی نا دوزخ وینا حسین نال تھی نا جنت مل دیئے سویرے جنلے سہور دا ویلا تھے تحجد ٹائم تھے بی بی زینب خیمے میں جوا دے میرا ویر حسینہ دشمن گھوڑے دے اندر پہیا حضرت حسینہ دے میری بھائینے دشمن نہیں اے ہو رہے ہیں اللہ نے میرے نانے دی دعا حضرت عمر دے حق قبول کی دیئے میری دعا اللہ حرد حق قبول کی دیئے اور دشمن بڑھتے نہیں بھی اندہ ہو رہا اپنا بڑھتے اندہ پہ ہو رہا ہے گھوڑے تو
لتھے ہاتھ بد کھڑے روون کھڑ دے آدھے حسین اللہ واسطے میں کو معاف کر دے جرا تیرا رستہ روکے میں حسین تائے معاف نہ کیدا تیرا نانا محمد مچھے نہ ایسی کڑائے بہادیاں ودے بکھے دینی سیاد کوفے بیمانے سیدیں دا پانی بند کر دیتا بی بی زینب خیمے بھی جو دیا باسا پانی دا پلاویا حضرت بادرائے فرات گرنا مشکیدہ بھر دے پینا کوفے دی جید پہیے سیدیں دا پانی ویدہ پیویا کوفی واللہ دے تیر مارے نیا مشکیدہ کو لگے پانی رہتے لوڑ گئے حضرت بادہ دے بی بیا اللہ تو کو حوض کوثر دا پانی پلے اسا 12 گھنٹے روزہ رکھیں تو شام کو لڑن تے آئے ودے ہوں گال جو کرے کچی سیدیں دا 72 گھنٹے پانی بندھاویا اب یہاں تائیں میں کیا کی دے دین واسطے جانگ چھڑی کھڑی سکیا رجل شہزادہ علی اکبر شہید تھے نا حضرت حسین پتر نلا شاہتے خیمے دعائیں بی بی ڈٹھے تے بی بی آدن نصر من اللہ و فتن قریب اللہ تیری مہربانی شہادت تمغے دیتے نیا اچھے شانہ دیتے نا او لوگو حضرت قاسم شہید اور محمد شہید سارے دے سارے شہید تھی گے نیا او لوگو نافذہ دی آئے حضرت حسین شمیر کو دے شمیرات نہ میرا مقابل آئے تائیں نام یزید کنو گھننے مائی نام رب مجید کنو گھننے شمیرات نہ میرا مقابل آئے پہلے نماز پڑھانے سید سجدے وچ گئے شمیر تیر مارنے دے حضرت حسین سجدے وچ شہید تھی گے نا شمیر پلید وال حضرت حسین دی گچی تے چھڑی مارن کھاڑتے ایک آدمی اٹھی گڑے مگر شمیر اللہ نظر خدا دے پاگل بد نصیبہ حیاء نوی اللہ کیری جات چھڑی کھڑا مرے دی اتا تا سوڑا محمد پاک پوس سے نہ حوی حیاء کروے شمیرہ شمیر پلید نے حضرت حسین دی گچی کب گھی دیے سار کو دھاڑ کے بجدا کرتے حضرت حسین دے سر کو نیزے دی نوک دے ٹانگتے تمشک دے بزارے میں پھرے دا ودے چوکے میں دکھے دا ودے حسین سونی داڑھی والا سونے چہرے والا حسین او لوگ اللہ فاطمہ چھوڑے تو قرآن دا لوریا جو دیتے نا حسین دا سر بھی اللہ دا قرآن دا تلاوتا کرے دا ودے او مارکا لاشا پیاہاں راضی کرنے وندے حضرت زین العابدین روندے بیٹھے نا انہیں دے نوکر پوچھے زین العابدین اتنا کیوں روندو زین العابدین فرمے دے نا یعقوب علیہ السلام دا پتر یوسف کھوچ ون پیا گم تھی گیا بھلا پیا بھی لبھا بھلا لب پیا مل گیا پیو یعقوب دا رو رو دے اکھی دے بیٹھا میرا سارا خاندان کٹھا پہ تے تو میں کو آدھی جو زین العابدین کیوں روند کیا کرا او لوگوں خدا دی قسم کے ہٹے پہ جرا سیدت نہیں آیا سیدے وڈے مشکلات نٹھے نہیں وڈے مصیبتہ نٹھے نہیں وڈے تپشے کٹے نہیں سیدت وڈے ظلم تھے نہیں کربلا زمانہ ہے کربلا دن بجلی کو بلا دن مصیبتیں کو سیدت بجلی دے وانگو مصیبتیں دے پہاڑ ترٹ دے رہے نجلے سارے شہید تھی گے نا حضرت زین العابدین میرے باقی بچے کھجے سیدان بی بی ہن بال بھی ہن بیماران زین العابدین گھندے مدینہ پاک تو گنا مدینہ تو لوگ استقبال کی تیائے کھڑے آنا کہیں کہ حسین کو ملتا کہیں کہ شہزادہ علی اکبر کو ملتا انہوں نے آئین تے پوچھے نے حسین کتھا ہے علی اکبر کتھا ہے بی بی زینب کہ انا للہ و انا الیہ راجعون اللہ دا مالت اللہ سنبھال کی دے او
روزے تے سلامی واسطے گیا کیا منظر ہو سی لٹیا ہویا قافلہ سیدنا نانے دے روزے تے جندلے سلامی واسطے گیا شاید نے لکھے دی ٹافی دا پیا ڈھل دا انہوں روزہ رسول دا حل دا اللہ عمل تو بھیگ دے وے ساتھی نالے دو مصرے پڑھ سے